محمد رسول اللہ، قرآن دا حلف چک رہیا، ناچ نال، گانے نال، ڈھول نال، چمٹے نال میرے سید سخی سرور 9 لکھ داتا دا ارباں میل توں بھج لے تعلق نہیں، آپ مخالف رہن ساری زندگی۔ تے توں ٹھوکی کھل، ڈن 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 ڈن، تے توں ٹھوکی کھل۔ اے ولیاں نہیں لایا۔ میں حلف دتا، میرا حلف تروڑ، مینوں کوڑا کر۔ میں شرعی سزا چیساں چوک وچ کھلو تے۔ اے ڈھئیاں نک نک توں ثابت چا کر۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، پورے پاکستان دے عالماں کولوں جا، پھر پورے پاکستان دے عالماں توں پھر مینوں جھوٹا ثابت کر۔ جاہل کول نہ جاویں، جاہل کول نہ جاویں، کسے منشیات آلے کول نہ جاویں۔ عالم جا، میری گل جھوٹی ثابت کر دے، میری سزا جو آکھسے میں چیساں۔ میرا سخی سرور سید احمد 9 لکھ داتا، او ڈھول دے بھی خلاف ہے، منشیات دے بھی خلاف ہے، او چمٹے دے خلاف ہے، او دھمال دے خلاف ہے، او نچن دے خلاف ہے۔ اللہ دی قسم، ایتھے قرآن رکھ، میں حلف دے۔ اگاں تیری مرضی، ہتھ جوڑی بیٹھو، اے کرتوت چھڈ چا۔ ہتھ جوڑی بیٹھو، میرے علاقے دا رہن والا ہے۔ میں تینوں نہیں روکنا، میں قیامت نوں سزا چیساں۔ میں باہر تاں چانن دے اندر ہی ہاں تے گھرے اندھیرا رکھا ہے۔ میں ہتھ جوڑی بیٹھا، دروہی ہے، واسطہ خدا دا ہی۔ انہاں دے دربار تے ڈھول ڈھمکنیاں چھڈ دے، اللہ دا خوف کر، نیت صاف کر۔ طریقہ میں دساں اتھے دربار تے جاون دا، جیویں نبی دی شریعت دسے۔ خیر، ایویں پکھنڈ تے جناب لگے کھڑے۔ خیر، اتھوں دا چوہدری، آخری گل تقریر، بیمار، ہر پاسوں دوائی کر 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 تھک گئے، قریب المرگ ہویا، قریب مرن دے ہویا نا، تے اتھوں کوئی بندہ بھیجا بھئی۔ قسم خدا دی، میں پڑھیا ہے خزینۃ الاصفیاء فارسی دے اندر۔ سخی سرور دا مبارک گھرانہ جس فیملی نال تعلق رکھدا سی، سید فیملی نال تعلق رکھدے سن۔ سخی سرور نوں کسے ہور ذات دا نہ سمجھیں، اے سید فقیر ہے۔ انہاں دا اصل نام سید احمد سخی سرور لکھ داتا۔ لکھ داتا لقب، سخی سرور لقب، نام اصل سید احمد، والد دا نام سید زین العابدین۔ میں پڑھیا وے، قسم خدا دی، آپ کوئی ان پڑھ تے جاہل نہیں سن۔ آپ دے والد گرامی بڑے جناب اللہ والے تے او وی علم والے عالم سن اپنے وقت دے۔ سید احمد سخی سرور لجپال نے اپنی ابتدائی تعلیم اپنے والد گرامی توں حاصل کیتی، صرف پڑھی، نحو پڑھی تے جناب فارسی پڑھی، علم رسول اللہ دا تمام فرمایا۔ جب علم حاصل سارے دا سارا اپنے والد سید زین العابدین توں حاصل فرمایا، قسم خدا دی، لکھ زمانہ پھر انج دا مواد کدے تیرے کولوں انج دا علم نہیں آ سکدا جیہڑا تینوں اینا دس جاوے۔ سمجھ، آپاں نوں صرف نچنا آوندا ای، سید احمد دی حقیقت نظر آوندی نہیں۔ سید امام زین العابدین والد گرامی توں علم حاصل کرن دے بعد عرض کردے نے، ابا جی، روحانی علم دی طلب واسطے میں بغداد جانا۔ آپ ملتان یعنی ہندوستان دے دور دے اندر اے علاقہ ملتان دے اندر ہے سی۔ ملتان دا جیہڑا جناب راجہ سی اس وقت دا یا مسلماناں دا بادشاہ جیہڑا ہے سی، حاکم مسلمان، اوہدے زیر سایہ او علاقہ سی جتھے میرا پیر سید احمد سخی سرور پیدا ہوئے۔ آپ بغداد ولے رخ فرمایا، روحانی پیاس تے طلب جو مولا دی سچی سی۔ مڑ میرے پیر سید احمد سخی سرور لکھ داتا رحمت اللہ تعالیٰ علیہ پیدل، پیدل بغداد پہنچے۔ آپ دی وفات 577 ہجری ہے۔ میرے غوث دا زمانہ ای، میرا غوث شاہ میراں، غوث گیلانی۔ آپ ظہر حیات نال فیض بہہ کے پئے ونڈدے سن بغداد دے اندر۔ میرا سید احمد سخی سرور لجپال پیدل چلے نے، پیدل جا رہے نے، پیدل ہے۔ طلب جو مولا دی سچی سی، کیونکہ جانی، عارف دی گلی، او میاں عارف جانے، کی جانے یار نفسانی۔ کر عبادت او کجھ حاصل ہووے، تیری ضائع گئی جوانی۔ حق حضوری انہاں نوں باہو، جنہاں ملیا پیر جیلانی۔ بغداد دا سفر فرمایا ہے۔ میرے پیر غوث شاہ نورا تکیا سید احمد، طلب جو سچی سی، روحانیت والا فیض میرے پیر غوث پاک نے عطا فرمایا۔ ولی ایویں بن جاندے، قسم خدا دی کر کے آہنا، اج تے اساں ولیاں دے درباراں نوں پلیت کر چھڈیا وے، مسخ کر چھڈیا وے۔ گھٹا مٹی پا کے جناب انہاں دی حقیقت نوں مسخ بدلا کے بھنڈ چھڈیا وے، قسم خدا دی۔ ساڈا تے مذہب ہی بڑا لال سی۔ ہر زمانے دا ولی جتھے دربار اللہ دے فقیر دا موجود ہے، اس دا عقیدہ سنی سی۔ میں غوث پاک سرکار دی گل ہن کرن لگا واں۔ اج احمد سخی سرور دی گل سنائی ہے، کل انشاءاللہ شہباز قلندر دی گل سناساں، قلندر دا معنی بھی بیان کرساں۔ آڑی والے موڑ تے ہے نا گل، قلندر دا معنی بھی دساں۔ پر قلندر آہدے کینوں ہیں؟ تہاڈے چوں کسے نوں آوندا تے دسو، 1000 روپیہ جیب وچ دیساں۔ جی؟ لم لوٹا میں مون نرنگی وار کے یکا سب کچا۔ ہیں؟ ایہ عالم دسے ہی نہ۔ جیویں بے لگامی دنیا جا رہی ہے، چلی جاوے، چلی جاوے۔ توں اپنا عمل مینوں قرآن تے نبی دی حدیث تے سید مہر علی دے کتاب وچ، سخی سرور دی کتاب وچ دکھا دے۔ بھئی سانوں انہاں اجازت دتی ہے، جیویں کیتی رکھو، کیتی رکھو۔ حد ہو گئی ہے یار۔ تے قرآن حدیث کدے واسطے آ؟ تے مولا حسین کربلا کیوں لڑا او یزید نال؟ او یزید نال مولا حسین کربلا کیوں لڑا اے؟ کملا گل کرے، سیاݨا قیاس کرے۔ میں ہن گل کرنا، توں قیاس کر۔ پر مولا حسین مکہ قربان کرے، کیتا ہے؟ فوت ہوندے نہیں ساہ سو۔ مخمل دا لکھ در خشے۔ آ میرا رب، آ میرا رب۔ میں گل کرنا، قیاس کر۔ مشہور گل اپنے علاقے دی نا، میاں کملا گل کرے، سیاݨا قیاس کرے۔ توں کر قیاس۔ تے مولا حسین مکہ ہی قربان کیتا ہے، مدینہ ہی قربان کیتا ہے، چھڈ، کربلا ڈیرہ لایا ہے، کربلا وسایا ہے، علی اصغر قربان کیتا ہے، علی اکبر قربان کیتا، جان اپنی قیمتی راہ خدا وچ قربان کیتی۔ او حسین جنت جاوے کربلا لڑ کے، تے آپاں جنت جاویے کتے لڑا کے۔ کملا گل کرے، سیاݨا۔ او کربلا لڑ کے جنت جاون تے آپاں خسرے نچا تے جاویے۔ بشکے پایا۔ او کہیں سند دتی؟ بشکے دی سند کہیں دتی؟ بشکا۔ او کربلا دیاں قربانیاں دے کے جنت، تے آپاں خسرے نچا کے جنت۔ سوال نہیں اٹھنا بھئی ربا، حسین توں 72 لئے نیں، ایہ کتے لڑاون والیاں نوں دتی کھڑا ایں، تے حسین توں 72 لے تے جنت دتی کھڑا ایں۔ سوال نہیں ہونا رب تے؟ مرے جھوٹ ہے۔ کتے لڑاون تے کنجریاں تے خسراں نال جنت نہیں لبھنی۔ جنت لبھنی ہے جیویں حسین کیتا ہے، تینوں کرنا پینا۔ دین واسطے جے حسین تن من دھن دی بازی لائی، تینوں لانی پینی اے، تینوں قربانی دینی پینی اے۔ ایہہ جنت ایویں خیالاں نال نہیں ملدی۔ جے رب دی جنت خیالاں نال لینا اے، ہن گھرے لت تے لت رکھ تے سم۔ ایہہ دنیا دا ٹکر ای رب تینوں خیال نال دیسی۔ جا تے سم، بھاویں لت تے لت رکھیں۔ آکھیں، اس ٹکر ہوٹل توں بٹ کڑاہی آلے توں چل پئی اے کڑاہی، آمدی پئی اے، پل ٹپ آئی اے، سکول کول آ گئی، اگاں ٹپ آئی اے، میرے گھر وڑ آئی اے کڑاہی، میرے منہ وچ آ گئی اے، چواکاں مار لواں۔ کڑاہی واسطے پانی لائی کھڑا رقبے نوں، راتی اٹھ تے نانگ دے سر مدھی کھڑا اے۔ ہیں، پیسہ کمان، دنیا بنان، مکان کوٹھی واسطے سپاں دیاں سرڑیاں مدھدا ودے۔ تے جیہڑی جنت واسطے رب صحابہ تے حسین ورگاں توں قربانی لے کے جنت دتی کھڑا، او تینوں کتے اڑا کے رب جنت دے دیسی؟ رب دی جنت مفت آ؟ تے جے مفت اے تے حسین نوں کیوں نہیں دتی؟ جے جنت رب دی مفت اے تے حسین نوں کیوں نہیں دتی بغیر قربانی دے؟ علی پاک نوں کیوں نہیں دتی بغیر قربانی دے؟ سر تے آ گئے۔ سبحان اللہ۔ اگاں چلیے، بس تھوڑا جیہا رہ گیا۔ نماز آپاں پڑھنی اے، 6:45 توں بعد بعد اذان مغرب اے۔ اپنا 5:45، 5:45 دے قریب۔ اشاعت ای معاملہ اے۔ پاؤ سہی، پاؤ۔ اشاعت، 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 ہاں، اشاعت۔ اچھا، پہلا فیض روحانیت دا، اک علم کتابی، اک علم فقیر جیہڑا اپنی نگاہ نال طالب دے دل وچ پا چھڈدا۔ ہاں، او مڑ عشق الہی دا علم اے۔ ہائے ہائے، فیر او جس ولی نوں ملدا اے، اللہ دے علاوہ ولی نہ گھر دا ای نہ اولاد دا ای۔ تاں تے بابا فرید پڑھدے پئے ہن تے آپ دے علاقے دا ہمسایہ آیا، حضور تہاڈا پتر فوت ہو گیا۔ فرمایا، دفنا دیو، فرید نوں ضرورت نہیں۔ ہائے ہائے۔ میرا غوث پاک سخی سرور سرکار نوں روحانیت والا فیض عطا فرمایا۔ او پیاسا سی، علم آیا وے، والد توں نبی دی شریعت دا لیا، غوث توں روحانیت دا لیا۔ شیخ شہاب الدین سہروردی، اللہ والے، اے سہروردیاں دے امام نے۔ مڑ آ کے سید احمد سخی سرور لکھ داتا حضور شیخ شہاب الدین دی محفل چ آئے، انہاں توں فیض لیا، کافی عرصہ انہاں دے نال بیٹھے، پھر اتھوں چلے نے لاہور۔ چشتی فقیر خواجہ مودود رحمت اللہ تعالیٰ علیہ چشتی، انہاں دی بارگاہ دے اندر سخی سرور اپنے، انہاں توں روحانیت والا فیض لیا، لے کے پھر آئے لاہور دے اندر۔ ایک مولانا مولوی محمد اسحاق، انہاں دے کول بیٹھے، دوویں گوڈے منہ تے مار لئے۔ نبی دی شریعت دا باقی علم تمام انہاں کولوں حاصل کیتا۔ ہر پاسوں جدوں علم دا فیض، روحانیت والا فیض لے کے روشن تارا جدوں چمکیا وے، ہن واپس ارادہ مبارک بن گیا اپنے گھر ول جان دا۔ چلدیاں چلدیاں رستے دے اندر، ادوں پاکستان نہیں سی، برصغیر ہندوستان وجدا سی۔ برصغیر یا ہندوستان، برصغیر یا ہندوستان، پاکستان دا نام نہیں سی۔ آپ چلدیاں چلدیاں وزیر آباد، وزیر آباد اپڑے، گجرات، اوتھے اپڑے نے۔ اوتھے اک پنڈ اے دھونکل، دھونکل اوہدا ناں اے، دھونکل۔ اوتھے رہائش رکھی۔ چمکیا ستارہ ولایت والا، ہر پاسے شوہرہ ہو گیا وے۔ اوتھے بہہ کے آپ اللہ اللہ کرنی، رب رب کرنی۔ قریب قریب پانی نہیں سی ہوندا، مسجد نہیں سی ہوندی۔ آپ بڑے پریشان ہوئے۔ اک دن اللہ دی بارگاہ دے اندر دعا منگی، اے کریم، تیری عبادت کرنا واں، نہ مسیت نہ پانی۔ رات نوں ستے، سویر اٹھدے نے، از تعمیر مسجد گشت، فارسی دے اندر لکھیا ہویا۔ سویرے آپ اٹھے نے، اللہ دا گھر مسجد تعمیر۔ پریشان ہویا نا اللہ دا فقیر، رب نے مسجد تعمیر کرا دتی، راتوں رات اٹھے، وضو دا انتظام وی ہو گیا۔ آ فیر اوتھے کجھ عرصہ رہے، فیر اگے نال ہی پنڈ سی، اوتھے تشریف لے گئے۔ اوتھوں دا جیہڑا چودھری سی نا، بڑا بیمار ہویا، بڑا بیمار۔ آخری گل ہے، اختتام کر رہیا۔ اور لا الہ الا اللہ محمد رسول اللہ، قرآن دا حلف چک رہیا، ناچ نال، گانے نال، ڈھول نال، چمٹے نال میرے سید سخی سرور نو لکھ داتا دا ارباں میل توں بھج لے تعلق نہیں، آپ مخالف رہن ساری زندگی۔ تے توں ٹھوک کے کھل، ڈن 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 ڈن۔ تے توں ٹھوک کے کھل۔ اے ولیاں نہیں لایا۔ میں حلف دتا، میرا حلف تروڑ، مینوں کوڑا کر۔ میں شرعی سزا چیساں چوک وچ کھلو تے۔ اے ڈھئیاں نک نک توں ثابت چا کر۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، پورے پاکستان دے عالماں کولوں جا۔ پھر پورے پاکستان دے عالماں توں پھر مینوں جھوٹا ثابت کر۔ جاہل کول نہ جاویں، جاہل کول نہ جاویں، کسے منشیات آلے کول نہ جاویں۔ عالم جا، میری گل جھوٹی ثابت کر دے، میری سزا جو آکھسیں میں چیساں۔ میرا سخی سرور سید احمد نو لکھ داتا، او ڈھول دے وی خلاف ہئی، منشیات دے وی خلاف ہئی، او چمٹے دے خلاف ہئی، او دھمال دے خلاف ہئی، او نچن دے خلاف ہئی۔ اللہ دی قسم، ایتھے قرآن رکھ میں حلف دے۔ اگاں تیری مرضی، ہتھ جوڑی بیٹھو، اے کرتوت چھڈ چا۔ ہتھ جوڑی بیٹھو، میرے علاقے دا رہن والا ہے۔ میں تینوں نہیں روکنا، میں قیامت نوں سزا چیساں۔ میں باہر تاں چانن دیندا رہیا تے گھرے اندھیرا رکھا ہے۔ میں ہتھ جوڑی بیٹھا، دروہی ہئی، واسطہ خدا دا ہئی۔ انہاں دے دربار تے ڈھول ڈھمکنیاں چھڈ دے، اللہ دا خوف کر، نیت صاف کر۔ طریقہ میں دساں اتھے دربار تے جاون دا، جیویں نبی دی شریعت دسے۔ خیر، ایویں پکھنڈ تے جناب لگے کھڑے۔ خیر، اتھوں دا چودھری، آخری گل تقریر، بیمار، ہر پاسوں دوائی کر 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 تھک گئے، قریب المرگ ہویا، قریب مرن دے ہویا نا، تے اتھوں کوئی بندہ بھیجا بھئی سنا ہے اللہ دا کوئی فقیر آیا بیٹھا ہے، اس چودھری دا کوئی ملن والا سید احمد رحمت اللہ تعالیٰ علیہ، انہاں دے کول آیا، حضور، ساڈے پنڈ دا چودھری بیمار ہے تے ساہواں تے پیا ہے۔ آپ نے فرمایا، اچھا۔ نال ہی ہتھ مارا زمین تے، تے مٹی دی چونڈی دتی۔ فرمایا، جا کھوا دے۔ یا او چونڈی مٹی دی کھوائی، تے قسم خدا دی، ایویں لحظے دے اندر نا اٹھ کے بہہ گیا۔ کدے گئیاں او مرضاں تے کدے گیا جناب او ڈاکٹر طبیب، فوراً اٹھ کے بہہ گیا۔ عزت قدر اس بادشاہ دی نگاہ چ پیر سخی سرور دی ودھ گئی۔ جدوں ہر پاسوں شورا ہویا تے دنیا آن لگ پئی، آپ نے پھر او علاقہ چھڈا تے جتھے آپ دا دربار مبارک ہے، اوتھے جا کے ڈیرہ لایا۔ وقت دا حاکم جیہڑا ملتان دا، انہیں شورا سنا۔ اس وقت بدمعاش بادشاہ نہیں ہن، نیک بادشاہ۔ انہیں اپنی سکی بیٹی دا رشتہ سخی سرور نوں دتا۔ ہائے ہائے، بادشاہ اپنی بیٹی۔ اے ہن والے تے بادشاہ کونی ہن نا لومبڑ، اس لے اللہ نوں منن والے۔ اپنی بیٹی دا رشتہ سید احمد سخی سرور نوں دتا، نکاح ہویا، آپ دی اولاد انہاں چ ہوئی۔ لیکن رشتہ دار حسد کرن لگ پئے، بھئی بادشاہ اونوں دھی دتی بیٹھا ہے تے بڑا شورا ہے۔ او آپ دے یعنی جیہڑے ماموں ہن، انہاں دی کوئی نسل اٹھی، انہاں اٹھ کے تے آپ نوں بلا کے تے آپ نوں شہید کیتا۔ اور آپ دا اک بھائی سی عبد الغنی، کی ناں سی؟ عبد الغنی، اونوں وی شہید کیتا تے آپ دے بچیاں نوں وی شہید کیتا۔ آپ شہید ہو گئے۔ اے جتھے دربار اج موجود ہے، اسے مقام تے۔ اے تھوڑا جیہا سنایا، وقت نوں ملحوظ رکھدیاں قلیل۔ اے ہے سیدنا سخی سرور، سخی، انہاں دا اصل نام کی ہے؟ سید، والد دا نام؟ سید زین العابدین۔ ٹھیک ہو گیا۔ تے روحانیت دا فیض غوث پاک توں، پھر شیخ شہاب الدین توں، پھر خواجہ مودود چشتی صاحب کولوں، پھر علم شریعت دا ادھا والد صاحب کولوں تے ادھا مولانا محمد اسحاق لاہوری کولوں۔ تے اے اللہ دے فقیراں دا میاں اے رستہ ہے، جیہڑا توں اپنائی کھلا ہے، او رستہ بالکل نہیں۔ میں حلف دے دتا ہے، جے من لیسیں تے چنگا رہسیں، نہ منیسیں، تیری اپنی قبر۔ میری اپنی قبر، تیرا اپنا حساب، میرا اپنا حساب۔ وما علی الا البلاغ۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔ ہک مصرع سلام دا تے دعا۔